مختون صاحب خواتین دا ڈے منایا بچپن تو بھائی جی مخدوم صاحب بڑے حمایتی ہیں خواتین دے تو پتہ ہے مخدوم صاحب نہیں واسطے وزارت بھی اپنے کو رکھی ہوئی ہے خواتین علی باقی وزارتاں ون چھوڑیاں نے او اے صرف میرے بالاں چ بالاں چ نہیں جویں محلے دے وچ آندے کڑیو منڈیو وزارتاں ونیندیاں گھن ونجو ساری وزارتاں ون کے خواتین علی وزارت اپنے کول رکھی نے ایویں لالا بڑا تجربہ تو کوئی لالا میرے کو تجربہ مائیں کو تندوراں دے اوتے روٹیاں لاندا رہ گیا مطلب ایٹی کا مطلب یار میرے کو سمجھ نہیں آتی پتہ نہیں کیا ہے تیرے دماغ سمجھ گیا کر سمجھ گیا لالا میں سمجھ گیا کام دی گال سنو نا صحیح جی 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 انہاں دے کول کوئی کام دی گال ہوندی یار ہن اگوں تے چل گال کرا نہ کر میں کوئی جی کرو کسے کرو صحیح تساں گال کرو صحیح کرو صحیح تساں گال کرو صحیح اسا سن دے بیٹھے ہیں وزیر اعظم صاحب کول پوچھ دے رہ گئے ہیں اودے ڈائریکٹر کول کہ جناب کل یوم خواتین ہے وزیر اعظم صاحب کول ہندی وزارت ہے انہیں وینا ہے انہیں کیا نہیں بڑھنا اچھا بیجی وہاں ہی پوچھ دے رہے گئے سویرے آ کے چیک کیتے سے بھی اٹھا ادھے پن کہ نہیں جی کوئی نہیں دے مختوم صاحب اچانک 2:30 ایس ایم ایس آ گئے وہ حال تک میرے کو موجود ہے اچھا وزیر اعظم صاحب خواتین کنونشن نے پہنچ چکے ہیں تو سمجھا ہو جو ہائے چوری چوری ہے لیکن دلچسپ گال دے رہی ہے نا خبریت دے رہی گال ہے کہ اٹھا وہ اچانک گئے بظاہر شو کی تاکہ اچانک پہنچے آپ بیگم صاحب نال نہیں گھن گئے حالانکہ ماز دے وچ جڑا حکمران گئے او اپنے بیگم کو نال گھن کے بندائی بالکل کوئی خواتین دے دے برابر دا پارٹیسپیٹ کہندے رہے گے شانہ بشانہ پارٹیسپیٹ شانہ بشانہ شانہ بشانہ میں کندھے نال کندھا جوڑ کے بالکل لیکن دلچسپ گل ہے کہ ہوں تھا وہیں کے گانا میں آکھے آپ گانا گایا نے بالکل گانے ہاں نہیں اچھے سنگر ہیں گا سکتے ہیں کیوں نہیں گا سکتے کہ نہیں اندر گانا سنے تو سا کہہ رہا جی پلانی صاحب کوئی گانا سنے میں کہ نہیں ہاں میرے خیال ہے کوئی البم انہوں نے آندا پی ہے کوئی ہو تے ساکو شیئر کرو جی میں آپ حال البم آیا تے کہہ نہیں لیکن سنے ہیں بھی انہوں نے کوئی البم آندا پی ہے ان وچ میرے خیال ہے تو ساں تے میں ماڈل ہوسو یار گلانی صاحب البم میں سارا کیا کام ہوتا کیوں پوری عوام ان وچ نہ ہوسی نہیں نہیں عوام نہیں وہ اپنا انہوں نے پوری عوام دا البم بنے دے پے لا او پرسنل البم انہوں نے ہاں ان دے وچ کچھ ایکسٹرا پچس آہو نہیں آہو آہو نہیں آہو وہ بھی کرے سن نا انہیں واسطے بھی بہت ساری خواتین چاہی دیئن وہ جو 250 روپے گھن کے تے 8-8 گھنٹے نچ دیئن رہن دیئن آہو نہیں آہو آہو نہیں آہو گلانی صاحب ویچی میں گھم دیو دن پینٹ کوٹ پاک ایمیں کھڑ کے آئے خواتین دی وزارت یار آئے میں تلل چادہ بیٹھی دور کے ڈھول سوہنے لی گال ہوں گی ڈھول اپنے آپ کو آکے بس اور لالا مائے ڈھول دے کو لگنا نہیں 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 تو اسے ڈھول نہیں بے بندے دا ہن تواڈے ذہن وچ کہ نہیں اے تے نہیں کہ تساں او ڈھول اے وے جڑے میڈیا ڈھولا وے ماہیا او تے نہیں وے ایک ڈھولڑا تے ایتھا وی ہوندے ایتھا کیا ڈھولڑا ہوندے ڈھولڑا نہیں ہوندا جڑا ایتھا پا کے دے یار بالکل بالکل ہاں اس ہن اپنے پہلوان سمجھ دیو او تے تیرے نوں دے برابر ہوندا یار گال وا تو آ گیا نا لالا گال ہے سیدھی کوئی کام دی گال کر کام دے پورے تو نشریات پوری دنیا چ میں پن تو نے تو جی جی میں میرے کو پتہ ہے ان گال دا کہ پوری دنیا یہ نشریات سن دی پئی ہے گال ہی جڑیاں ہوندیاں پین تو آ کو بھی سمجھ آ دی پین تے عوام کو ہی سمجھ آ دی پئی ہے عوام تیرے تو کول زیادہ ذہین ہے لالا او تے تہ تک ویندن لالا سمجھے نے ذہانہ دا میرے کو پتہ لگا بیٹھا ہاں کام دی گال ہے تے روٹی کھاندے کھاندے نا جی وچ بریک ایویں دے دن ول کیا دے پیو اسا سا کو سارا پتہ ہے ہر بندہ جاندا ہے ای ملک وچ کیا تھیندا پیے لالا اے دروازے کھڑکن لگن اے پٹاخے دی آواز تے نہیں اے پٹاخے نہیں ان کو ادن کریکر کریکر سمجھے دے کیا ہوندے نو ایک تو ہوندا نا جی ای جیکٹ کو پھاڑ دے دے بہت سارے بندے مر ویندے جویں لاہور دے آرے بازار وچ ہوئے ان کو ادن بم دھماکہ یا خودکش حملہ یہ جڑے کریکر ہوندے نے ان کو آدن دہشت گردی یعنی عوام کو پینک کر دیونا
دہشت زدہ کر دے ونا اندے نال کاروبار تے اثر پوندے تاں جے انہاں دا کاروبار ختم تھی ونجے جڑے انہاں دے بال ہیں وہ سکول کہنا ونجن یعنی تعلیم تے اثر ہو میری گال سنو لالا جی تعلیم تے اثر ہے ہے جڑے لاہور دھماکے تے ہن لاہور چ آوے جی ہاں میں لاہور چ ہوں وقت جڑا لاہور دا منظر کشی ہے او ترے کرویسوں لے کے پہلے برے گن گن دے سے تاکہ واپس آ کے اون دے اوتے اسا گال کرسوں ناظرین اساں ویندے پے ایک بریک تے تسا کڈائی نہ ونجائے تو کو بڑی اہم خبر میں دیوان والا تہاڈا دل آش آش کر اٹھ سی کہ این ملک وچ این سیانے ارکان اسمبلی جنہ کو یاد بیٹھے امپورٹنٹ انہاں دی سارے گالیں تو کو میں دسیندا بریک بریک تو ول واپس آندے پے ول ملاقات ہوسی.